اک پنڈ دے وچ ماں پتر رہندے سن تے پتر دی عمر کوئی 10-12 سال سی، سکول جاندا سی۔ ماں مزدوری کر کے تے اپنے پتر نوں پڑھاؤندی سی۔ پنڈاں تھاواں دے وچ میلے لگدے نیں تے اوہناں پنڈ دے وچ اوس دن میلہ ہووے۔ نیانا شام دے ٹائم آؤندیاں ای اوہ اپنا سکول دا پڑھن لکھن لگ پیا تے آہندا، "ماں، میں صبح نا میلے تے جانا ویں۔" ماں دے ذہن چ آیا خیال کہ اوتھے میلے تے جائے دا، سارے لوکاں کول پیسے ہون گے تے میرے پتر کول پیسے نہیں ہون گے۔ ماں کسے دے کھیت چ زمیندار دے کم کرن واسطے چلی گئی۔ اوتھوں کم کر کے آئی تے آن کے 10 روپیے اپنے پتر نوں دے دتے بئی آہ لے پتر، صبح جدوں توں جائیں گا نا میلے چ، تے اوتھے کچھ کھا پی لویں۔ اوہنے کہیا، "ٹھیک اے۔" سویرے جلدی نال اٹھیا منڈا، آہندا، "امی، میں نہا لینا، میرے جوگا ناشتہ تیار کر دے۔" منڈا نہان واسطے گیا، ماں ناشتہ تیار کرن لگ پئی تے پتر واسطے نا ددھ گرم کردی سی پئی۔ اوہ پتر کول بیٹھا، ماں نے ددھ چکیا تے ہتھ چ کوئی چیز وی کوئی نہیں سی، کوئی کپڑا شپڑا، جیہنوں آپاں پنڈاں دے وچ آہنے آں پونا، کوئی نہیں سی۔ ماں نے ایسے طرح اوہ پتیلی چکی تے اوہدے ہتھ سڑ گئے۔ اوہ پتر نے نیویں پا کے ناشتہ کیتا تے چلا گیا۔ جدوں شام نوں گھم پھر کے میلے توں واپس آیا تے ماں پچھدی، "پتر، میلہ کیویں لگا؟" اوہ خاموش رہیا۔ آہندی، "پترا، جیہڑے 10 روپیے دتے سن، اوس دا کچھ کھادا پیتا وی آ؟" اوہ آہندا، "ماں، توں اکھاں بند کر، میں تینوں دسنا واں، تیرے لئی میں کچھ لے کے آیا۔" ماں نے اکھاں بند کیتیاں تے اوہنے ماں دے ہتھ دے وچ پونا پھڑا دتا۔ اوہنے آکھیا، "ماں، میں 10 روپیاں دا پونا لے کے آیا واں۔" گل ایہہ وے سجنو تے بھراوو، ماں ایسی چیز اے جیہڑی دوبارہ لبھ ای نہیں سکدی تہانوں۔ تے ماواں ہر چیز منگدیاں نہیں ہوندیاں۔ ماں دے پیراں تھلے جنت اے۔ تہاڈی ماں راضی تے پوری دنیا تہاڈے تے راضی اے۔ تے ماواں دیاں ضرورتاں پوریاں کریا کرو۔ ایہہ نہیں بئی ماں پیو جو تہاڈے کولوں منگے صرف تسی اوہ دیا کرو، تہاڈی اوہدے چ ای وی خوشی اے۔ نہیں، ماں پیو کدی وی اپنی اولاد تے بوجھ نہیں پاؤندا۔ کئی چیزاں ایسیاں کہ ماں پیو منگدا ای نہیں، اوہناں دی خاموشی نال اوہناں دی آپ خدمت کریا کرو۔ جیہڑی چیز اوہناں نوں چاہیدی ہووے، تسی خود لیان کے دیا کرو۔ تے ایہدے چ تہاڈی وی آخرت سواری جائے دی۔ تے امید اے تہاڈا کر کے انشاءاللہ میری وی سواری جائے۔ آمین ثم آمین۔